جس عقیدت نال، جس محبت نال، جس ذوق و شوق نال دوروں نزدیکوں چل کے آقا دے ذکر پاک دی عظیم و شان محفل پاک دے اندر سارے ساتھی اج دی اس محفل پاک دے اندر اساں حاضر ہاں۔ ہر بندے دی نیت نوں اللہ دی ذات پاک بخوبی جاندے ہیں۔ اللہ اس محفل پاک نوں ساڈے واسطے، ساڈے ماں باپ واسطے، بالخصوص میزباناں واسطے اللہ اپنی رحمت دے نال ذریعہ نجات اور بخشش دا سبب بنائے۔ ایک دعا سارے ساتھی ہن بھی منگو، اور جب تک زندگی کے ساں باقی نے اس دعا نوں ہمیشہ منگدے رہو۔ وہ دعا ہے کہ اللہ ساڈا سب دا خاتمہ ایمان تے فرما دے۔ جس بندے دا خاتمہ ایمان اتے ہو گیا، جس بندے دی اخیر اچھی ہو گئی، او دا ساری زندگی دا سفر کامیاب ہو گیا۔ پریا بھی اسے بندے دا توڑ چڑھیا، منزل اتے بھی وہ خوش نصیب بندہ ہی پہنچیا۔ مقام جنت بھی اللہ دے اس بندے دے حصے وچ آئی جس بندے دی اخیر چنگی ہو گئی۔ سارے باعزت ساتھی درد دل نالے دعا فرماؤ، اللہ ساڈا کردار نہ ویکھے، ساڈا نامہ مال نہ ویکھے، اپنا بندہ سمجھ کے، اپنے محبوب دا امتی سمجھ کے اللہ ساڈی ساریاں دی اخیر اپنی رحمت دے نال بہترین بنا دے۔ تساں زیارت فرما رہے ہو، ساڈی خوش نصیبی ہے۔ میرے مسلک، میرے عقیدے اور میری جماعت دے بڑے ہی قابل عزت، قابل احترام علماء اج دی اس محفل پاک دے اندر کثرت دے نال تشریف فرما نے۔ علماء دیاں بڑیاں برکتاں ہوندیاں، جڑا بندہ علماء حقہ دی توہین کرے او دا خاتمہ ایمان اتے نہیں ہوندا، نہیں ہوندا، نہیں ہوندا۔ بابا جی سرکار دا عرش پاک، پیر طریقت صاحبزادہ والا شان جناب واسطے، مجھ واسطے بڑے ہی قابل عزت اور قابل احترام، بہت ہی پیاری اور محبت بھری شخصیت حضرت علامہ قبلہ مفتی اعظم سرکار دا حکم سی کہ میں گناہگار بھی اج دی اس روحانی محفل پاک وچ حاضر ہواں، اور میرے نال آپ نے وعدہ فرمایا کہ اساں آقا دے غلاماں دی زیارت کرنے دا اور اپنی قدم بوسی دا انشاءاللہ تینوں موقع دیاں گے۔ مجھ گناہگار تو پہلے جتنے علماء نے خطابات ارشاد فرمائے، بابا جی سرکار دے عرش پاک اتے انج دے خطاب، علمی خطاب ہی بیان کرنے چاہیے سن، اور انہاں بڑے کمال درجے دے خطاب سارے سامنے ارشاد فرمائے۔ میرا کیونکہ سادہ جا ایک سلسلہ ہے، آپ حضرات دے سامنے دو بات عرض کرنی ہے۔
میں اپنے سارے باعزت ساتھیاں بھائیاں نوں یہ عرض کراں گا بطور مہمان سمجھ کے اگر آپ موبائل والے ساتھی ذرا شفقت فرما دئیو یہ ذرا تسا بند کر لو تے جیب وچ پا لو آواز محفوظ ہو رہی ہے تے نالے مینوں خوشی ہوئے گی تسا میری گل من لئیے میں ایک باری پھر عرض کردا کہ کوئی نسلی بندہ ہے تو وہ بند کر لو جڑا نواں زمیندار ہے وہ مجبوری ہے انہیں تو کھانا ہوتا ہے نا کہ بابے شہیدے دے منڈے کو بھی ہے جی بندے کہتے ادب نال بیٹھ باپ تھک گئے ہیں تو کوئی نہیں سننا کو فرض نہیں شریف لے جائے آرام نہیں حضرت تسی بھی ذرا مسکراہٹ رکھو نا ذرا سونے جے انداز کو سونے سونے انداز میں گل اپنے اتنے شروع کرنی ہے لمبا چوڑا موضوع تو میں زندگی وچ کدے بھی نہیں بنیا تے ہوں وقت دا تقاضا بھی ایسا ہی ہے مولا علی شہنشاہ ولایت دی 13 رجب نو دنیا دے اندر تشریف آوری ہے اور مشہور ہے کہ آپ خانہ کعبہ بیت اللہ شریف دے اندر تشریف لے آئے سن اسی اہل سنت ہاں ساڈے سامنے سرکار دے کسے سجن دا ذکر خیر کیتا جائے کہ سنی اس نو آکھیا جاندا ہے کہ حضور دے کسے سجن دا ذکر خیر تے انہاں دا نام آ جائے جی دے کلیجے وچ ٹھنڈ پہ جائے انہوں سنی آکھیا جائے میں نے تقریباً 30 سال ہو گئے سناخانی کر دے ہیں واز کر دے ہیں میرا ذاتی تجربہ ہے کہ حضرت فاروق اعظم پاک دا نام آ جائے تے شیطان دے پلے ککھ نہیں رہندا مولا علی سرکار دا نام آ جائے منافق دے پلے ککھ نہیں رہندا لیکن سنی ہوئے دے سامنے سرکار عمر پاک دا نام آوے تے تاں کلیجے ٹھنڈ پیندی ہے صدیق اکبر پاک دا ذکر ہوئے تے تاں کلیجے ٹھنڈ پیندی ہے عثمان غنی پاک دا ذکر ہوئے تے تاں کلیجے ٹھنڈ پیندی ہے مولا علی دا ذکر ہوئے تے تاں کلیجے وچ ٹھنڈ پیندی ہے یہ میں ایک تانوں ذاتی گل پیا دسنا الحمدللہ رب العالمین کہ سنی انہوں آکھیا جاندہ ہے گناہگار ہو سکتا ہے عمل وچ غفلت ہو سکتی ہے لیکن نبی پاک دے کسے سجن دا ذکر اہل سنت دے سامنے کیتا جائے یہ دی گردن ادب تے احترام نال جھک جاندی ہے کہ حضور دے ہر سجن دا اندروں دلوں ٹڈوں احترام کردا ہے زیارت سارے ذرا مینوں کراؤ تو مہربانی ہے مولا علی شہنشاہ ولایت دی جدو خانہ کعبے وچ ولادت ہوئی ہے تو مولا علی سرکار دیاں اکھاں بند سن کہ ہن تساں ارشاد فرماؤ میں کی آکھیا اکھاں بولو سارے اونچی نہ بولو میرا یہ لالچ نہیں کہ اونچی بولو میرا یہ کہ گل ذرا سمجھ آ جائے ایسا ذرا گل سمجھانی ہے نا میری ڈیوٹی بھی تاں ہی بابیا لائی ہے باقی میں اس لائق ہی نہیں میری یہ جرت ہی نہیں کہ اتنے میں خطاب کرا تو مینوں کیونکہ سائیاں فرمایا بھی تو ذرا کلاس پڑھا منیٹر ہیں کہ جڑے بندے وڈیاں دا سبق جنہاں دے سمجھ نہیں آیا ذرا تو انہاں نوں بھی گل دس مولا علی شہنشاہ ولایت جدو کعبے وچ تشریف لے کے آئے بولو مرشد علی دیاں اکھاں سرکار تشریف لے گئے تے وڈے پیراں نے چھوٹے پیراں نوں چکیا میں ایک باری پھر عرض کردا جی یعنی سرکار نے مولا علی شہنشاہ ولایت نو چکیا تے پاک علی نے اپنی آنکھاں یہ گل نکے نکے بچوں نو یاد ہے
نہ کوئی علمی گل ہے نہ کوئی میں پہلی بار عرض پہ کرنا نکے بال بھی اس مسئلے نو جان دیں صرف توجہ چاہیے مولا علی دنیا تے آئے تے اکھاں بند سن جدوں سرکار علی پاک اکھاں کھولیاں تے کسے بندے کچھ عرصے بعد مولا کائنات کو پوچھیا کہ قبلہ جدو کعبے وچ تشریف لے کے آئے سو تے اکھاں بند سن تے اکھاں تسی ادوں کھولا سن اکھاں اس وقت کھولیاں جدو پاک زہرا دا پاک بابا تشریف لے آئے سن کہ جناب دیاں اکھاں بند ہون دی وجہ کی سی تو مولا علی شہنشاہ ولایت جو ارشاد فرمایا دا مفہوم بنتا ہے سرکار فرماتے ہیں کعبے وچ 360 بت سن بت پلید سن کہ ادو تک کائنات وچ کوئی ولی نہیں سی بننا جب تک وہ دی ولایت دے کاغذات ہوتے میں حاضر نے مور نہیں سی لا دینی میں جدو دنیا تے آیا دعا مانگ کے ایسا یا اللہ میری پہلی نگاہ پلید بتاں تے نہ پوے اکھ علی دی ہوے چہرہ مصطفیٰ دا دیاں گا ٹائم سیانے بھی بنو ناراضگی بھی نہ کریا کرو ٹائم ہی نہ بہت زیادہ ٹائم ہو گیا میں نے بہتا ٹائم دے پھر اب آئے کسی جگہ ہوتے انشاءاللہ عرض کر دیں کیونکہ جڑے سامنے پہ گئے پان کھان تو ماشاءاللہ مصروف نے تسی صرف میری گل سنو تاری مہربانی بندہ ایک ہی ہوتا ہے تقریر برباد کر دیتا ہے ایک ہی ذوق والا ہوتا ہے بلے بلے کرا مولا علی شہنشاہ ولایت جدو کعبے وچ آئے اکھاں بند سن حضرت غازی عباس چنیے دنیا تے آئے تے حضرت عباس دیاں بھی اکھاں بند سن ایک گل ہوں ذرا سمجھ لیجیے مولا علی دنیا تے آئے اکھاں بند سن حضرت عباس دنیا تے آئے تے اکھاں بند سن مولا علی سرکار نے اکھاں ادو کھولیاں جدو سرکار تشریف لے آئے حضرت غازی عباس نے ادو اکھاں کھولیاں جدو حضرت امام حسین پاک تشریف لے کسی بندے پوچھے کہ غازی تسی دنیا تے آئے اکھاں کو بند سن فرماندن بھائی تینو یاد ہوئے گا جدو میرا بابا حیدر قرار خانے کعبے وچ آئے سن تو میرے بابے دیاں بھی بند سن میرے بابے نے ساری زندگی غلامی کرنی سی نوکری کرنی سی پاک محمد مصطفیٰ سرکار دی تو میرے بابے نے اکھاں ادو کھولیاں جدو او دا سردار سامنے آیا تے میں مدینے تو لے کے کربلا دی 10 محرم تک نوکری کرنی سی مولا حسین دی میں اکھاں ادو کھولیاں جدو میری سرکار سامنے تشریف ہے لفظ ایک چھوڑ جو اور لگیاں کہن نتیجہ پہ کڑی ہو اللہ دی کائنات وچ حضرت عباس تو وڈا حضرت امام حسین دا شاید ہی کوئی عاشق ہوئے میں نہیں آکھیا کہ کوئی اور نہیں ہو سکتا شاید ہی ہوئے وہ دی دلیل حضرت عباس حسین دا وہ عاشق ہے جنہیں پہلی اکھ کھولیے تے چہرہ حسین دا جٹھا ہے اور اپنی زندگی دی آخری اکھ کربلا وچ بند کیتی ہے تے چہرہ حسین دا ایک باری ذرا باجماعت ہو کے سبحان اللہ فرماؤ موضوع جڑا بیان کرنا چاہتا ہوں اور اسلائی یہ گل کرنی ہے لیکن اس تو پہلے گل پھر مولا علی سرکار دی لگیاں کرنا حضرت بہلول دریا دے کنڈے تے بیٹھے سن تے ہاتھ وچ تسبیح سی ورد علی پہ کردے سن یعنی دریا دے کنارے تے بیٹھے نے دریا دے کنڈے تے بیٹھے نے ہاتھ وچ تسبیح ہے تے مولا علی سرکار دا نام پہ لیندے علی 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 آپ دے قریبوں ایک بندہ لنگیا جنہاں نہایت کوئی خوشک طبیعت دا سی جی میں ذرا بلڈ پریشر دا مریض ہوں آپ بندے خوشک طبیعت ہوتے اس بندے سوچیا بھی فقیر ہے درویش ہے اللہ والا ہے شکل صورت درویش علی ہے لیکن ورد علی کیا کرتا قریب آیا تو قریب آ کے کہنے لگیا بابا جی تسی شکلوں تے نیک آدمی لگ دے ہو درویش لگ دے ہو لیکن جنہی تسبیح پہ پڑھ دے ہو گل سمجھ نہیں آئی اگر تسبیح پڑھنی ہے تو سونی اللہ دا نام لو یا حیو یا قیوم آکھو اللہ دا نام لو اللہ اللہ کرو حادم ہو گئی ہے کہ بندہ اللہ دا ہے تسبیح دے ہوتے علی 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 ذکر علی پہ کرنا تو سرکار بہلول فرمایا بھی ناراضگی نہ کر میری مجبوری ہے اے نہ لینا میری مجبوری ہو سکے جی کی فرمایا جے میں علی دا ذکر نہ کراں تے ولایت دی خیرات نہیں لبدی
حیران ہو گیا، کہنے لگا جی پھر ولایت مولا علی دے دور تو لبدی ہے؟ فرمایا دندہ تے سونا اللہ ہی ہے، لیکن مولا علی نو وسیلہ بنایا جائے تو ولایت لبدی ہے۔ کہنے لگا سرکار کوئی ایسا طریقہ بھی ہے کہ اے علی پاک جڑا تہاڈی سمجھ وچ آ گیا میری سمجھ وچ بھی آ جائے؟ تہانوں جس طرح علی دی معرفت نصیب ہوئی ہے مینوں بھی علی دی معرفت نصیب ہو جائے۔ کوئی ایسا طریقہ ہوئے کہ علی میری عقل وچ آ جائے، علی میری سمجھ وچ آ جائے، علی میرے ذہن وچ آ جائے۔ تو سرکار بہلول دریا دے کنڈے تے بیٹھے سن تے قریب آپ دے لوٹا پیا سی، آپ نے وہ لوٹا چکیا تے لوٹا چک کے فرماندے نے کی ہے؟ کہنے لگا جی لوٹا ہے۔ فرماندے نے بیٹھے کتنے ہیں؟ کہنے لگا جی دریا دے کنارے تے۔ سرکار فرماندے نے سمجھنا کی چاہنا؟ کہنے لگا علی سمجھنا چاہنا، علی میری عقل چ آ جائے۔ تو سرکار بہلول فرماندے نے بھی لوٹا چک لے دریا دے اوتے چلیا جا، ایس لوٹے وچ دریا نو بند کر، اینج لوٹا بھر دریا سارا لوٹے چ بند کر، تو دریا نو لوٹے چ بند کر تے میں تینوں سمجھا دیاں گا کہ علی کی ہے۔ بندہ نہایت میری طرح عقل دا پورا سورا سی دنا ہوندا تے اوتھے ہی آندا کہ بلا لوٹے چ بھی کدی دریا آئے، یعنی دنا بندہ پہلے من جاندا ہے، بے عقل بندہ اخیر دیکھ کے مندا ہے۔ میں تاں نہ میرے جیسا عقل دا پورا سورا سی، اینج اس باقاعدہ لوٹا چک لیا، کتاب والا آندا اینج اس لوٹا بھریا تے لوٹا بھر کے اونے لوٹا بھر کے بیٹا تینوں پیار نہ اے آقا سامنے بیٹھا ایک چور، اے چور جیب چ پالا بھائی، جیب چ پالا، جلدی کر ذرا اینو جلدی کر پتر، او شہیدے ٹلی دے منڈے آتے میرے اب سارے حضرات دیکھو تو توجہ میری طرف رکھنا، میں گزارش کرنا چاہنا حضرات، اینج اس لوٹا چکیا تے دریا دے وچ اینج اس بھریا، بھر کے واپس آیا تو سرکار بہلول فرماندے لوٹا بھر لیا ہی، کہنے لگے جی بھر لیا، آ گیا دریا لوٹے وچ۔ میں سارے باعزت مجمع دی توجہ چاہنا، ہر باعزت بندے دی بارگاہ وچ میری اپیل ہے، ہاتھ بن کے کوئی بندہ تار توڑے نہ، طبیعت حاضر رکھے۔ میں ایک دی گل کرنی، ایک اگلی بات کرنی، وہی میرا موضوع ہے، وہ دے اوتے میں تھوڑا ٹائم خرچ کراں گا، ایک گل کر کے میں اگے گزر جاں گا۔ ہو سکے قبلہ میں ترلا تے مارے ہے، ٹل تے مارے ہے، لوٹا لے گیا، دریا وچ ڈوبیا بھی ہے، لیکن قبلہ سارا دریا تے ایک پاسے لوٹے وچ تے ککھ بھی نہیں آیا، دریا اونج ٹھاٹھا پیا ماردا ہے، لوٹے چ ککھ نہیں آیا، دریا اونج چھوٹا پیا ماردا ہے، لوٹے وچ اکا ککھ نہیں آیا، دریا اونج ٹھاٹھا پیا ماردا ہے۔ سرکار فرماندے نے میں جو آکھیا سی دریا نو لوٹے چ بند کر، ہاتھ بن کے کہن لگیا فقیرا درویشا اللہ والیا، اے دریا بھی کدی لوٹے چاہے، دریا بھی کدی لوٹے چاہے، دریا بھی کدی لوٹے چاہے، دریا بھی کدی لوٹے چاہے۔ ادو سرکار بہلول نے اپنا سجا ہاتھ چوک کے او دے سجے موڈے تے رکھ کے تے موڈے نو ہلا کے فرمایا بندہ خدا جس طرح دریا لوٹے چ نہیں آ سکدا، علی تیری ایس عقل دے لوٹے وچ نہیں آ سکدا۔ میں اینی گل کرنا چاہتا سا کیونکہ سب تو پہلا جڑا خطیب سب تو پہلے جس ہستی بیان کیتا وہ میرے استادہ دے بھرا سن، انہاں گل سرکار مولا علی تو شروع کیتی ہے، تو میں شروع کی عرض کیتا کہ بھی اخیر دے اندر کیونکہ ہن ملازم دی تقریر ہے، نوکر دی تقریر ہے تے گل میں ایتھے لایا ہاں، یہ میری ایک گل مکمل ہو گئی، اینو فضائل سمجھ لو، یہ عقیدہ سمجھ لو، جو تانوں دل چاہتا ہے اینو رنگ دے لو، یہ پہلا حصہ تقریر دا ختم، دوجی گل شروع۔ ایس موجودہ دور دے اندر اسا جتھے بھی تقریر کرنے واسطے حاضر ہونے ہیں، مینوں تقریباً ہر رات کوئی نہ کوئی بندہ کسے نہ کسے طریقے نال گل ضرور کرتا ہے، بندہ ملازم حسین سمجھ نہیں آتی، حالات بڑے عجیب ہو گئے، سمجھ نہیں آ رہی ہے گل دی، میں کہا جی وہ کیڑی، وہ اندر پتہ نہیں کی بنیا، اولاد بے ادب ہو گئی، اولاد بے ادب ہوندی جا رہی ہے، یہ سمجھ نہیں پی آتی کہ اولاد کیوں بے ادب ہو گئی ہے تے کیوں بے ادب ہوندی پجا رہی ہے۔ یہ گل مینوں بڑے بڑے علماء حقا فرماندے نے تنہائی وچ کہ یار تقریر شکریر چنگی کر لینا، اسی تے مدرس بندے ہیں، الحمدللہ علماء اگے پیدا کیتے ہیں، ایک علیحدہ تقریر دا طریقہ تے سلیقہ ہوندا ہے تے تو ترن پھرن والا بندہ ہے، باقی سارا کام ٹھیک ہے، اللہ دیاں بڑیاں مہربانیاں، لیکن سمجھ نہیں آ رہی، اولاد بے ادب ہوندی جا رہی ہے تے کچھ ماں باپ فرماندے نے کہ اولاد بے ادب ہو گئی۔ یہ گل مینوں بڑے بڑے امیراں آکھے کہ جناب اولاد بے ادب ہوندی جا رہی ہے یا اولاد بے ادب ہو گئی ہے، یہ گل مینوں ہر رات کسے نہ کسے طریقے دے اندر کوئی نہ کوئی سرکار دا غلام، حضور دا عاشق، کوئی نہ کوئی باعزت بندہ کسے طریقے نال گل ضرور سناوندا کہ جناب یہ سمجھ نہیں آ رہی کہ اولاد بے ادب ہوندی جا رہی ہے یا اولاد بے ادب ہو گئی ہے۔
میں جناب ਇਹਦਾ ਇੱਕ ਨਤੀਜਾ ਕੱਢਿਆ, ਜਿਵੇਂ ਮੈਂ ਗੱਲਾਂ ਦੀ ਵੰਡ ਕਰਨਾ ਤੇ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਬਾਇਜ਼ਤ ਸਾਥੀ ਸਮਝਦੇ ਹੋ ਕਿ ਸਾਡਾ ਜਿਹੜਾ ਡੋਗਰ ਹੈ ਇਹ ਵੰਡ ਠੀਕ ਕਰਦਾ, ਵਾਲ ਤੋਂ ਖੱਲ ਠੀਕ ਲਾ ਲੈਂਦਾ ਹੈ। ਮੈਂ ਇਹਦੀ ਇੱਕ ਵੰਡ ਕੀਤੀ ਹੈ ਕਿ ਸਾਡੀ ਔਲਾਦ ਕਿਉਂ ਬੇਅਦਬ ਹੁੰਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਕਿਉਂ ਬੇਅਦਬ ਹੋ ਗਈ ਹੈ। ਇਹ ਬੇਅਦਬ ਹੋ ਗਈ ਹੈ ਤੇ ਕਿਉਂ ਹੋਈ ਹੈ, ਇਹ ਬੇਅਦਬ ਹੁੰਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ ਤੇ ਕਿਉਂ ਹੁੰਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ, ਐਸਾ ਕਿਉਂ ਹੋਇਆ, ਇਹ ਕਿੱਥੇ ਮਿਸਟੇਕ ਪਈ ਹੁੰਦੀ ਹੈ, ਇਹ ਕੀ ਗਲਤੀ ਹੋ ਰਹੀ ਹੈ ਕਿ ਸਾਡੀ ਔਲਾਦ ਬੇਅਦਬ ਹੋ ਗਈ ਹੈ, ਇਹ ਕੀ ਵਜ੍ਹਾ ਹੋ ਰਹੀ ਹੈ ਸਾਡੀ ਔਲਾਦ ਬੇਅਦਬ ਹੁੰਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ। ਮੈਂ ਕਿਬਲਾ ਇਹਦਾ ਨਤੀਜਾ ਕੱਢਿਆ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਸਰਕਾਰ ਦੇ ਉਸੇ ਪਾਕ ਦੀ ਇਸ ਮਹਿਫਲ ਪਾਕ ਵਿੱਚ ਮੇਰਾ ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਮੈਂ ਇਹਦੀ ਵੰਡ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਹਾਂ। ਲੇਕਿਨ ਵੰਡ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਸਿਰਫ ਜਨਾਬ ਤੋਂ ਸਿਰਫ ਇੰਨਾ ਇਹਦੀ ਉਜਰਤ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦਾ ਵੀ ਇੱਕ ਵਾਰੀ ਸਾਰੇ ਸਰਕਾਰ ਦੇ ਗੁਲਾਮ ਚਿਹਰਾ ਵੇਖੋ ਮੁਫਤੀ ਆਜ਼ਮ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਤੇ ਗੱਲ ਸੁਣੋ ਮੁਝ ਗੁਨਾਹਗਾਰ ਦੀ, ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਮਝਦਾ ਹੈ ਕਿ ਇਹਦੀ ਮੈਂ ਵੰਡ ਕਰਦਿਆਂ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਇੱਕ ਵਾਰੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਦੀ ਛੱਲ ਤੁਸੀਂ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਦਿਓ, ਵੰਡ ਮੈਂ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ। ਇਹ ਮੇਰਾ ਮੌਜੂ ਦਾ ਪੂਰਾ ਸੁਣਨਾ, ਸੁਣਨ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਇਹਦਾ ਨਤੀਜਾ ਵੇਖੀ ਵੀ ਕੀ ਨਿਕਲਦਾ। ਮੈਂ ਨਾ ਔਲਾਦ ਕਿਉਂ ਬੇਅਦਬ ਹੁੰਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਸਾਡੀ ਔਲਾਦ ਕਿਉਂ ਬੇਅਦਬ ਹੋ ਗਈ, ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ। ਮੈਂ ਮੁਲਾਜ਼ਮ ਹੁਸੈਨ ਤਕਰੀਬਨ 50 ਸਾਲ ਦਾ ਬੰਦਾ, ਕੋਈ ਛੋਰ ਨਹੀਂ, ਕੋਈ ਬੱਚਾ ਨਹੀਂ, ਕੋਈ ਕੱਲ ਪਰਸੋਂ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ, ਬਾਂਹ ਖੜੀ ਕਰਕੇ ਪਿਆਰਨਾ। ਇਹ ਜਿਹੜੀ ਸਾਡੀ ਔਲਾਦ ਬੇਅਦਬ ਹੁੰਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ ਜਾਂ ਬੇਅਦਬ ਹੋ ਗਈ ਹੈ, ਇਹਨਾਂ ਦੇ ਬੇਅਦਬ ਕਰਨ ਵਿੱਚ, ਇਹਨਾਂ ਦੇ ਬੇਅਦਬ ਹੋਣ ਵਿੱਚ ਸਾਡਾ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਤਕਰੀਬਨ 90% ਆਪਣਾ ਕਸੂਰ ਹੈ। ਮੇਰੀ ਅਗਰ ਔਲਾਦ ਬੇਅਦਬ ਹੈ ਤੇ ਮੇਰੀ ਗਲਤੀ ਹੈ, ਉਹਨੂੰ ਬੇਅਦਬ ਮੈਂ ਪਿਆ ਕਰਨਾ। ਅਗਰ ਜਨਾਬ ਦੀ ਔਲਾਦ ਬੇਅਦਬ ਹੈ ਤੁਹਾਡੀ ਆਪਣੀ ਗਲਤੀ ਹੈ, ਤੁਸੀਂ ਔਲਾਦ ਨੂੰ ਬੇਅਦਬ ਕੀਤਾ ਹੈ। ਜਜ਼ਬਾਤ ਵਿੱਚ ਨਹੀਂ ਆਣਾ, ਪਹਿਲੇ ਮੇਰੀਆਂ ਦਲੀਲਾਂ ਸੁਣਨੀਆਂ, ਦਲੀਲ ਮੇਰੀ ਠੀਕ ਹੋਵੇ ਕਬੂਲ ਕਰਿਓ, ਨਾ ਠੀਕ ਹੋਵੇ ਤੁਸੀਂ ਬਾਹ ਖੜੀ ਕਰਿਓ, ਤੁਸੀਂ ਦਲੀਲ ਦੇ ਦਿਓ, ਮੈਂ ਹਾਰ ਮੰਨ ਜਾਵਾਂਗਾ, ਮੈਂ ਗਲਤੀ ਤਸਲੀਮ ਕਰਾਂਗਾ ਜੀ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਗਲਤੀ ਹੋ ਗਈ ਹੈ, ਐਂਦਾ ਨਹੀਂ ਕਵਾਂਗਾ। ਮੈਂ ਅੱਲਾ ਜਿਹੜੀ ਸਾਡੀ ਔਲਾਦ ਬੇਅਦਬ ਹੈ ਸਾਹਬ ਕੀਤੀ, ਸਾਡੀ ਔਲਾਦ ਬੇਅਦਬ ਹੈ ਸਾਹਬ ਪੈ ਕਰਨੀ ਹੈ, ਮਾਪੇ ਖੁਦ ਪੈ ਕਰਨੇ ਔਲਾਦ ਬੇਅਦਬ। अगर मेरी औलाद बेअदब है तो मैं आप बेअदब क्या करना, जनाब दी औलाद बेअदब है तुसा खुद पे कर दे हो। औलाद हुसैन गल नूं जरा लमका ना, दलील देनी शुरू कर लो जी, दलील लग्या देन। मैं अपनी औलाद दे सामने अपने बाप दी करा खिदमत, यानी मेरी औलाद वेख रही है तो मैं अपने अब्बे नूं मुठियां भरा। मैं तकरीर मुकाईए ते घर पहुंचिया ते अजाना दा टाइम सी ते मैं बाबे नूं आख्या बाबा जी मैं पानी रख दिता है जरा गर्म करने वास्ते अग ते मैं थोड़ा जिहा देर तुहानूं दबा ना दियां ते मुठियां ना भरा। मैं अपने बाबे नूं भरा मुठियां ते मेरी औलाद मैनूं वेख रही है, मेरे 3 पुत्र पै वेंदे ने भी साडा बाबा तकरीर तो आया ते साडे दादे अबू दे पैरां दे मुठियां पे भरदा। मेरा बाप आंदा मैनूं पानी दी जरूरत है, मैं पानी खुद बाप दी बारगाह च पेश करा, औलाद मेरी वेख रही है। मेरा बाबा आके मैं लंगर खाना है तो मैं आप लंगर चौकी अब्बे दी बारगाह च हाजिर होवां, औलाद मेरी वेख रही है। मेरा बाबा बाहर तुरे तो मैं हाथ बन के पीछे टुरा तो मेरा बाबा अगे अगे टुरे, औलाद मेरी वेख रही है। मेरा बाबा गल करे तो मैं दुनिया के हर किस्म के दुनियावी ख्यालात तो बेनियाज होकर कन बाबे की तरफ करा, तवज्जो नाल दी गल सुना, औलाद मेरी वेख रही है। मैं दुनिया का कोई काम करा तो मशवरा अपने अब्बे नाल करा, औलाद मेरी वेख रही है। अगर मैं अपनी औलाद के सामने अपने बाप की इंज खिदमत करा ते मेरी औलाद मेरी हो जाए बेअदब, यह गल किसी किताब में लिखी नहीं। बोलो सारे हज़रात की होया। चलो एक मैं गल पूछ लेना तो तुसीं दसियो, ये सिर तकरीबन 3.5 किलो का है तो जुबान शताकी दी। हुण जिहड़ी शाह ला सकदे हो लाओ, मौजू इहनूं प्यारा। मैं जो सारा मौजू तुसीं सुन लोगे ना मेरा कोई गुनाहगार दा, तुसीं देखियो इत्थे सुबह कसूर दीयां गलियां च दा नतीजा की निकलदा, मेरा ज़ाती तजुर्बा है। मैं निहायत अदब ते एहतराम नाल प्यारना, क्योंकि जिस हस्ती दौर से ओ शेखुल हदीस बीन, शेखुल कुरान बीन, एक अच्छे इंसान बीन, एक अच्छे उस्ताद बीन, एक अच्छे मुदर्रिस बीन, एक अच्छे पीर बीन, एक अच्छे रूहानी बुजुर्ग बीन और एक अच्छे बाप बीन। भाई साडी औलाद जड़ी बेअदब होई है साहब पे करने आ। मैं अगर अपनी औलाद के सामने अपने बाप की खिदमत करा, मैं अपनी औलाद के सामने अपने पापे का अदब एहतराम करा, मैं अपनी औलाद के सामने अपने बाप के पैर धो धो के पीवा ते मेरी औलाद मेरी बेअदब हो जाए तो यह गल किसी किताब में लिखी नहीं, तो जे मेरा पापा गल करे तो मैं मुंह दूजे तरफ कर लवां,
मेरा पापा कोई शायद मंगे तो मैं गल सुना ना तो फिर आखा मेरी औलाद बेअदब हो गई है, तू आना बेअदब हो गई है, मैं ना अजे तक लितर तेरे क्यों नहीं मारे। जे तू चाहना है कि तेरी औलाद तेरी बादब हो जाए, ओदा पहला ते आखिरी कोई तरीका है, अपने माँ बाप दे पैर धो के पीना शुरू कर। तेरी औलाद तेरे पैर धो के ना पीवे, मैनू मुहम्मद दे दर दा फकीर ही ना अब्बे जरा सुभान अल्लाह आखो, जिन्हें अब्बे बैठे हो आखो जरा सुभान अल्लाह। सरकार फरमांदे कि जन्नत मां दे कदमां दे थल्ले। बोलो जन्नत किथे? जरा सारा बाइज्जत मजमा इरशाद फरमाया, गल मेरे कन्ना तक पहुंचे, जन्नत किथे? या अल्लाह जिहड़ा मां दा नाम सोहने अंदाज पे लैंदा है, जिंदा है ते ओदी उम्र दराज कर, मां चली गई ओदी कब्र नूं जन्नत दा बाग बना। या अल्लाह साडे मां बाप दी इज्जत ते अजमत दा सदका साडी औलाद नूं साडा बादब बना। हुण इरशाद फरमाओ जन्नत किथे? मां दे कदमां दे। जन्नत मां दे कदमां दे थल्ले ते बाप जन्नत दा दरवाजा है। खिदमत दोवां दी करनी है, मां दे पैरां दे थल्लों जन्नत लभनी है ते बाप दे मथे तो जन्नत लभनी है। ओ जन्नती ओ बंदा बनेगा जिहदे उत्ते मां भी राजी है ते बाप भी राजी है। मां दे पैर चुमदा है, बाप दा मत्था चुमदा है, यानी मां दे कदमां दे थल्ले जन्नत है, बाप दी रज़ा विच जन्नत है। जिस बंदे उत्ते मां ते बाप राजी ने ओदे मरन विच देर हो सकदी है, ज़हरा दे पाक बाबे दे हथों हौज़े कौसर अता होण विच देर नहीं हो सकदी। इत्थे फिर कई बंदे आंदे जी मां वाली गल ते ठीक है भी मां दे कदमां दे थल्ले जन्नत है, ते आबे वाली गल तुसीं पे करदे, अब्बे वाली गल मैं करदी हूं। जन्नत मां दे कदमां दे थल्ले, बाप जन्नत दा दरवाजा। मेरे अल जरा सारे बाइज्जत साथी वेखोगे, मैनू वेखो जरा, मैं एक मसला लग्या बयान करने नूं, जरा ध्यान नाल सुनियो। मां ते बाप बैठे ने इकट्ठे, ये तुसां इरशाद फरमाओ मैं की आख्या। जिन्ने उलमा हक्का बयान कर गए असीं उन्हां दे पैरां दी खाक नहीं, लेकिन एक डोगरी है जिहड़ा तुहानूं बयान दा इरशाद फरमाओ। कोई आखे ना इरशाद फरमाओ, फरमा देना चाहिए। मैं गुस्सा भी करना ताकि तुहाडा खतीबा ते प्यार भी करना, गुस्सा ना करा ते बंदे फिर तंग करदे। वो कोई तुहाडे नाल ही करनी हुंदी है ना गल, ते मुहब्बत वाली भी तुहाडे नाल करनी हुंदी है, दोवें गल्लां तुहाडे नाल ही, मौलवी ने तुहाडा। मैं ना मां ते बाप बैठे ने इकट्ठे, यानी अब्बा जी ते अम्मा जी दोवें इकट्ठे बैठे, दोवां ने पानी मंग लिया इको टाइम विच, यानी अब्बे आख दिता मुलाजिम हुसैन पानी दे, अम्मी भी उदों फरमाया उस लम्हे मुलाजिम हुसैन पानी दे। बाप ने आख्या बूटिया पानी पिला, ते मां ने भी उस लम्हे आख्या बूटिया पानी पिला। मां ते बाप बैठे इकट्ठे, दोवां ने यक जुबान हो के इको टाइम विच मंग लिया पानी। तेरे आका दी शरीयत आंदी है भी तू पानी दा गिलास भर लै, या हजरत मैं भर लिया ते हुण मैं किनू देआं? दोवां मंग लिया पानी, ओदे पैरां थल्ले जन्नत है, ओदी रज़ा विच जन्नत है, ओनू कंड करा ते तां जन्मी, ओनू कंड करा ते तां जन्मी। पानी मंग लिया दोवां ते मंग लिया दोवां इकट्ठियां, पानी दा मैं गिलास भी लिया भर, ते हुण मैं पानी किनू पिलावां? उलमा हक्का आंदे कि जब तो पानी दा गिलास भर लिया, बाप नू बाद विच पिला, मां नू पहले पिला। मैं कालमे दीन को पूछया किबला क्यों? उन्हें दलील दी, उन्हें फरमाया तेरे बाप की निस्बत तेरी मां ने तेरे वास्ते तकलीफ बहुत ही बर्दाश्त की है, लिहाजा वो खिदमत की हकदार पहले, पानी ओनू पहले पिला, पानी ओनू पहले पिला, खिदमत ओदी पहले कर, ताकि तेरी मां ने तेरे बाप की निस्बत तेरे वास्ते ज्यादा तकलीफ बर्दाश्त की है। पंजाबी चंदन खज्जल खराब बहुत ही हुई है। अगर पानी पहले मैं मां नूं पिला दिता ते दूजे दिन फिर अम्मी ते अब्बा इकट्ठे बैठे ने। अब्बे ने गल शुरू कर ली भी मैं मुंडा ब्याहना फलाने घर, अम्मी आखिया भी उत्थे मैं नहीं मुंडे दा ब्याह करना, मैं करना फलाने घर। हुण बंदा की करे? बोलो भी सही हो, मैं की आखिया? मैं फजूल गल नहीं कर रही है, अंदाज मेरा सादा है। मैं हक्का बैठे, मैं अलामा नहीं ते उलामा भी नहीं है, मैं निहायत अदब एहतराम नाल प्याना पानी मां नूं पहले पिलाया। हुण दूजे दिन बहस शुरू हो गई है शादी ते, अम्मी आंदी है मुंडा ब्याहना फलानी जगह, अब्बा आंदा नहीं वो बंदे चंगे नहीं, मुंडा ब्याहना फलानी जगह। हुण की आंदी है शरीयत, उलमा हक्का फैसला करन भी हुण की करिए। ओ कल जे सालमे दीन आख्या सी ना भी पानी पहले मां नूं पिला, ओ सालमे दीन आ गया ओ छोरा, ओ कहा जी ओ जाग्या हुण अम्मी दी गल बाद विच मान, अब्बे दी गल पहले मान, पानी पिलाण विच अम्मी पहले।
دلیل سنو جے کسی دے کلیجے ٹھن پوے تقریر میری بالا نال نہیں چھوڑا نال نہیں نہ گلاں چھوڑا والیاں نہ بالا نو مزہ آئے گا تقریر ہے میری بابیاں واسطے گلاں میں کرنا بابیاں نال گل بھی بابے سنن ونڈ بھی بابے کرن نمبر بھی بابیاں تو لینا چاہنا بالا نو ککھ دا پتہ نہیں میں کی پیانا او صرف ڈوگر نو ویکھ لین ہو سکتا ہے موت آ جائے کم سے کم ڈوگر ویکھتے مرن بابے میری گل توجہ نال سن خدمت ماں دی پہلے گل باپ دی پہلے یہ سونیا باپ دی گل پہلے کیوں مننی ہے علماء فرماندے نے اس واسطے تیری ماں نو اللہ عقل دا ایک حصہ دیتا ہے تے تیرے باپ نو اللہ عقل دا ڈبل حصہ دیتا ہے تیری ماں گھر تک رہندی ہے تیرا باپ باہر بازار وچ بھی رہندا ہے تیرے مستقبل دا چنگا فیصلہ جویں تیرا پاپا کر سکتا ہے نا ڈبل عقل والا صرف ابے بولو جو کوئی ابا بیٹھا ہے بول پاؤں امی دی شان بیان کریے تے بلے بلے بہتی تے پیسے بہتے تے نعرے بہتے ابے دا وکیل بن جاؤ تے بندے انجی کر دے جی میری گل سن لو جنہیں ابے بیٹھے میں گلاں بڑی سواد پیا کرنا دی ہمیں تکلیف تول لگیا لال توجہ رکھنا فرمایا تیرے باپ دے کول عقل دا ہے ڈبل حصہ گل جدوں مننی ہے باپ دی مننی ہے خدمت ماں دی کر گل باپ دی من یعنی خدمت ماں دی انج کر کے حق ادا کر جدو بات منن دی باری آئے تو پھر اپنے باپ دی بات نو اہمیت دے میں کسی جگہ پہلے بھی قصور چرچ کیتا ہے تو پھر بھی عرض کر دینا جیڑا بندہ ابے نو چھڑ کے صرف امی دے آگے لگے ہے ابا چھڑ دیتا ہے تو صرف امی تو بس امی تو میری امی تے بس امی ابے نو نہیں منیا جس بندے میں گل نہیں کرنا میں جنہیں جوگا وادو گاڑی میں کدی پائی نہیں بندہ شٹانگدا ہوئے نا بندے نو دسنا چاہیے وادی شٹانگدا بھرم رہ جاندا بندہ ہوئے شٹانگدا آکھے میں پائیے دا گندا ہو جاندا میں الفلال بے بکری والا بندہ تے اپنی اوقات رہ کے گل کرنا جن مسئلے دا مینوں پتہ ہے میں نہایت عدم نال پیانا جیڑا بندہ صرف امی دی آنکھیں لگی ہے ابا چھڑ دیتا ہے جہنمی ہو کے مر گیا ہے صرف امی مننی ہے تے ابے نو کنڈ کیتی ہے بندہ جہنمی ہو کے مر گیا ہے ڈاکٹر صاحب دلیل وارث شاہ دی ہیر نہیں قرآن دی پاک تفسیر ہے کہ حضرت نوح علیہ السلام دا بیٹا کبھی جہنمی ہو کے نہ مرتا جے ابے دے پیچھے لگ کے کشتی وچ بہ جاتا اب اللہ بھی صحیح میں کی آتے کوئی گل سمجھ آ رہی ہے میں کی بیان نہ کوئی خدمت ماں دی بہتی کرنی ہے گل باپ دی بہتی مننی ہے جیڑا بندہ خدمت ماں دی کرتا ہے گل باپ دی بھی مندا ہے یعنی قدم ماں دے چمدا ہے متھا باپ دا بھی چمدا ہے اس بندے دے مرن وچ دیر ہو سکتی ہے نہ قبر دے اندر جنت دی موری کھلن وچ دیر ہے نہ قیامت والے دن زہرا دے پاک بابے دی ہتھوں حوض کوثر ملن وچ دیر ہے سبحان اللہ میری ایک گل پھر ذرا توجہ نال سنیو جی اکا نہ مینوں پسند کرو میں اگلے سال بھی آنا اکا نہ بولو تو اگلے سال بھی آنا جب تک میری زندگی ہے تو میری ساہ وچ ساہ ہے نا میں پیراں دے پیراں تے ہاتھ رکھدا رہاں گا کہ اج پکیاں کر کے لکھ دیتی ہیں اج ڈیٹ پکی کر کے میں لکھ دیتی جب تک میری زندگی ہے تے جب تک مینوں اللہ رسول دی مرضی ہے بھی میں تقریراں کرنی ہیں تے میں انشاءاللہ حاضر ہوتا رہنا ہے سبق میرا توجہ نال سننا پھر ہاتھ بن کے پیانا بات اہم ہے تے مشکل موضوع ہے لیکن یہ تے بیان کرنا چاہیے نہایت غور و فکر نال میری اگلی گل سنو میں کی آکھنا چاہنا با عمل عالم دین دا چہرہ ویکھنا ثواب یہ کسی نو رائی دے دان میں کوئی شک ہوئے کوئی شوتر برابر پاک نبی دی مہر لگی یہ گل ہو گئی سرکار آدر با عمل عالم دین دا چہرہ ویکھنا ثواب ہے عالم دین دا چہرہ ویکھنا ثواب سید دا چہرہ ویکھنا ثواب ملازم حسین ڈوگر پاک کھڑی کر کے گل پیا کردا ہے جڑا نہیں بولے گا میں سمجھا گا ابا دے نال رسیا مگر گل سن کے عالم دین دا چہرہ ویکھنا ثواب ہے حج دا ثواب نہیں سید دا چہرہ ویکھنا ثواب ہے حج دا ثواب نہیں تیرا باپ بیٹھا حکے تھے ایک نماز پڑھتا ہے چار نہیں پڑھتا کسی وجہ گالاں بھی کڈ لیندا ہے او تیرا باپ جیڑا تیرا باپ حکے تے بیٹھا ہے داڑھی بھی منندا ہے او دا چہرہ ویکھنا صرف ثواب نہیں تو پیار نال چہرہ ویکھ مدینے والا آندا ہے رب کولو حج دا ثواب میں لکھا دیاں گا
چھل پھر مارو ذرا باجماعت ہو کے آکھو سبحان اللہ باجماعت سمجھتے ہو جی مل کے ایک بار پھر آکھ لو سبحان اللہ جڑے جڑے بندے نو ابا پسند ہے وہ سبحان اللہ آکھو جڑا بندہ ساڈے ابے سانو دتا کی ہے ساڈے ابے سانو کی دتا ہے ایک منڈا کہن لگیا ابے دی شان بیان کرنا ساڈے ابے سانو کی دتا ہے میں کہا جدن تساں سکولے گئے سو اکھے جی میں کہا سکول والے ماسٹر پوچھا جی نا تو اکھے جی اللہ دتا اکھے جی میں کہا تے اونے پھر آکھیا جی ولد تے اودوں بولو بھی پھر میں کی آکھیا بولو جڑے جڑے بندے دا ابا دا منہ ٹھیک ہونا چاہیے جی دا منہ پیڑا ہوے گا میں سمجھاں گا ابے دا من کرے بیٹھے جی دو چار بندے وچ وہ بھی کوئی بندہ جی دا ابا کوئی نہیں یا ابے دا من کرے دھیان نال میری گل سن لا میں کوئی گل لگیا کر باپ دا چہرہ ویکھنا حج دا ثواب میں ایک دفعہ کھالیے تقریر کی کوئی 4-5 سال پرانی گل ہوتے کہ بابا اپنا اہل سنت دا تے سید پاک سن تے بڑے خطیب سن انہاں دور میں تقریر کی ابے دی شان میں بیان کی میں دوران تقریر خطیب صاحب میں خطیبانہ انداز سے گل کی میں کہا جی صبح دی نماز پڑھو باجماعت قرآن دی کرو زیارت اتھے آقا تے پڑھو درود پھر گھر آ جاؤ تے ابے دا چہرہ جی مسکرا کے ویکھو تے حج دا ثواب یہ میں تقریر کی نوجوانوں میں کہا میرے پترو نوجوانوں صبح دی نماز پڑھو اللہ دے قرآن دی زیارت کرو اتھے پہ کے تصویر سرکار تے ایک درود دی پڑھ لو پھر اپنے ابے دا چہرہ ویکھو تے حج دا ثواب وہ تقریر میری مک گئی میں گھر آ گیا دوسرے دن مغرب دے ٹائم میں موبائل کھولیا تے فون آ گیا ایک بندے دا وہ کہا جی میں پھالیوں پہ بولنا میرے پیروں تھلوں زمین نکل گئی مگر راتی کوئی لفظ اتنے تھلے ہو گیا تے کوئی مولوی ادھر کڈے گا میری میں کہا جی ارشاد فرماؤ کہنے لگا سرکار ہے تسی راتی ابے دی شان بیان کیتی ہے جی اگر تساں تقریر وچ آکھیا بھی ابے دا چہرہ صبح ویکھو نماز پڑھن تو بعد نماز پڑھو باجماعت ابے دا چہرہ ویکھو تے حج دا ثواب میں کہا جی اگر تسی دسیا کہ باپ ایک کعبہ ہے تے اسی حاجی ہاں اگر کسی بندے نو شوق ہوے میں حج کراں تے اپنے باپ نو کعبہ سمجھ کے خود حاجی بن کے او دا چہرہ ویکھو تے حج دا ثواب میں کہا جی اس کہ ڈوگر صاحب پوچھنا صرف یہ چاہنے ہیں میں کہ اگر ساڈا جڑا خانہ کعبہ ہے تے ساڈا جڑا ابا ہے وہ 9 بجے تک رضائی چوں منہ باہر نکلنا صرف پوچھنا چاہتے ہیں کہ جی حاجی بننے کا شوق ہوئے ایک کعبے تے اٹھن کا انتظار کریے یا رضائی چوک ہی حاجی بن جائے ابے سبحان اللہ کو ذرا مل کے جن ابے بیٹھی ادھر کھلے چینل سبحان اللہ گل سادی ہے تے گل وچ باہر جی گل ہے بابی آگے دی گل وچ ہو رہے آ وچ والی گل آپے لگ لئی میرے ہاتھ توجہ رکھنا میں عرض پیا کرنا تیرا چہرہ ویکھن نال تیرے منڈے نو حج دا ثواب لبدا ابیا کعبے دا وی تے حق بندا حاجی نو صبح مسجد وچ لبے کعبہ سبحان اللہ آکھو میں کی آکھوں بھائی میرا میں چہرہ ویکھا اپنے باپ دا میری اولاد میرا منہ ویکھے تے حاجی بن دی ہے تے کعبہ لبدی پھرے کعبہ 9 بجے تک رضائی چوں باہر نہ نکلے ہوں دسو حاجی کہڑے ویلے حج بڑے ہسنا دی گل ہے میں بھی ہسنا ویسے ہسن دی گل کوئی نہیں گل سوچنا نہیں بعض دفعہ پیار دی گل تے انج دی گل وچ بھی کوئی گل ہے تے نہ بندہ وچلی گل کردا وچلی گل کر لو بھئی اگر ساڈا منہ ساڈی اولاد واسطے اللہ نے کعبہ بنا دیتا ہے منہ ویکھن نال ساڈی اولاد نو حج دا ثواب ملدا ہے ابیاں دا بھی تے حق بندا نا بھی صبح نو جدوں حاجی لبن تے کعبہ کتھے بھائی کعبہ تے اگے مسجد چ پہلی صف چ بیٹھا تقریر ٹھیک ہے موضوع ٹھیک بیان کیتا ہے ایک باری سجے ہاتھ دی زیارت کراؤ سبحان اللہ دی چھال مارو گل چلو جی پھر ایک آرام نال ایسا ایسا سرکار پھر ایک گل پوچھنا چاہنا گھر وچ چھوٹیاں چھوٹیاں ہلکی پھلکی گل بات ہو جاتی بولو اچھا جی گھر کیڑی شاید اڑائی ہوندی ہے نہایت سنجیدہ ہو کے سنیو میرا ذہن بالکل نہیں میں لطیفہ سنا رہا میری نیت اللہ جاندا میرا مقصد ہے پیغام پہنچے تے سوہنے طریقے نال پہنچ گھر چ اختلاف کیڑی گل تو ساڈا ہوندا اے اج چاہ وچ تساں چینی زیادہ پائی ہے اگے مہنگی ہو گئی ہے پرسوں لے کے پھر مک گئی ہے اے گل ایک سوٹ دی لوڑ سی 2 کلو لے آئے ہو یہ گل ہوندی ہے کیونکہ جہے نے بندے نے شہ لیا کے دینی ہوگی انہوں پوچھنا تو ہے نا رات کے 11 بجے تو سارے گھر کے جی سو جاندے نے ایک بندہ فضول بلف گھر دے بند کر رہا ہوتا ہے انہوں ابا آکھیا جاتا پھر عرض کرنا بھائی 11 بجے رات میں بلف اور بند کیوں نہیں کرتا ابا کیوں کرتا ہے کیونکہ بل لبے دینا ہے بھائی جہے بندے کوئی شہ لیا کے دینی ہے تو اس بندے تے سوچنا تو ہے نا میں ملازم حسین باقاعدہ ہاتھ بن کے عملی طور دونوں ہاتھ تیرے پیرا تے رکھ کے میری نیت گل تیرے
سمجھ بہ جائے. میں سارے باعزت اجتماع کو ایک سوال پوچھنا چاہنا, اپنے نوکر نو سوال دا جواب دیو تاکہ مسئلے دی بند کریے. گھر وچ ساڈا اختلاف ہے چینی زیادہ کیوں, گھر وچ اختلاف ہے کپڑے زیادہ کیوں, گھر وچ اختلاف ہے فلانی شے دی فضول خرچی کیوں, گھر وچ اختلاف ہے بجلی دا بل زیادہ فضول خرچی کیوں. میں پوچھنا چاہنا بابا جی سرکار دے اس سے بیٹھی ہو تے میں بھی وچ شامل ہاں تے تسی بھی میرے نال شامل ہو. زندگی چ کدی تانوں یاد ہوئے کہ گھر چ اختلاف ہویا ہوئے کہ جے اللہ دی بندیے تو نماز نہ پڑھی تے میں تیرے تے ناراض ہاں تے تیرا پکیا میں ناشتہ نہیں کرنا, یا گھر والی آکھیا ہوئے بھئی جے تو صبح والی نماز نہ پڑھی تے اللہ علیہ میں تیرا ناشتہ نہیں پکانا تے میں تیرے تے ناراض ہاں. یہ اختلاف کدی نہیں ہویا کیونکہ تے پہلے دن ہی معاہدہ ہو گیا سی بھئی نماز دے معاملے چ آپا ایک بے کو ٹینشن کہنا دے. میں سمجھنا جس گھر دے اندر پیو بے نمازی ہے, ماں بے نمازی ہے, اولاد بے ادب نہ ہوے تے کی ہو. عزیزان گرامی, جنت تیری ماں دے قدماں دے تھلے, فرمایا جنت ماں دے قدماں دے تھلے. کیا سونی گل کسے بندے نے جٹکے انداز وچ کیتی ہو, فرمانے لکھاں ساک نے بندے دے وچ دنیا, اوے لکھاں ساک نے بندے دے وچ دنیا, پر کوئی ساک نہیں ماں دے ساک ورگا. اوے لکھاں ساک نے بندے دے وچ دنیا, پر کوئی ساک نہیں ماں دے ساک ورگا. اوے پتر بھویں زمانے دا ولی بن جائے, پر نہیں ماں دی پیراں دی خاک ورگا. مسلمانوں, ماں دا ایک اپنا مرتبہ تے اپنا مقام ہے, او دی عزت عظمت ہے, ماں دے قدماں دے تھلے جنت ہے. لیکن جڑی بات میں عرض کرنا چاہنا مسلمانہ, باپ دا کی مرتبہ تے مقام ہے. ذرا میرے ال ویکھنا, ایک بندہ اپنے گھر دے اندر بیٹھا سی, نوجوان 18 سال دی دی عمر سی, پتر اپنے گھر وچ بیٹھا ہے. باپ باہروں تردا جدو اپنے گھر وچ آیا ہو, بیٹے دی نظر اپنے باپ تے پئی, اونے ویکھیا کہ میرا باپ آ گیا ہے. بیٹا اپنے باپ دے استقبال واسطے کھڑا ہویا, او دے احترام واسطے کھڑا ہویا. باپ نے دوویں ہاتھ ہنج کیتے مسافے واسطے, بیٹے نے ایس ہاتھ نال, اور دوستا آ باپ دا ہاتھ اپنے سجے ہاتھ وچ, آ باپ دا ہاتھ اپنے کھبے ہاتھ وچ پکڑ کے انج کر کے کہن لگیا, بابا جی میں مسافہ نہیں کراں گا, میرا تے دل تاں ٹھردا ہے جے تینوں سینے نہ لاواں. میرے ال ذرا تکنا تے گل نوں سننا تے گل دی بند کرنا. باپ باہروں آیا ہے, بیٹے استقبال کیتا ہے, باپ مسافہ کرنا چاہتا ہے, پتر کہن لگیا میں مسافہ نہیں کرنا چاہتا, میرا دل ابو میں تینوں سینے نہ لاواں. باپ نوں بیٹے نے سینے نہ لا لیا. باپ بڈھا ہے, بیٹا 18 سال دا ہے, نوجوان ہے. جدو سینے نہ لایا تے پتر نے انج کر کے محبت نال باپ نوں جدو کٹیا نا, تے سینے نہ لا کے کٹیا, تے باپ دی اکھاں چوں آنسو سارو قطار رویا, تے بے تحاشا رویا, تے ہچکیاں بن گئیاں. نال کوئی عمر رشیدہ تے دنا بندہ بیٹھا سی, او دا کیا بھائی جی تیرے پتر تینوں سینے نہ لایا تو رونے لگ پہ ہیں. ادھر ادھر رونا نہیں, گل کہڑی ہے, گل خوشی دی ہے, تو رو پہ ہیں. گل تے سی خوشی دی, تیریاں تاواں کیوں نکلیاں, تیریاں چیخاں کیوں نکلیاں, منڈے تینوں سینے نہ لایا تو تڑپ کیوں گئی ہیں. اس آکھیا بھائی میں اس واسطے رویا جویں اج میرے پتر مینوں سینے نہ لایا ہے, میرے کلیجے میں ٹھنڈ پئی ہے. مینوں یاد یہ گل آ گئی ہے, کاش کدی میں بھی اپنے بابے نوں سینے نہ لایا ہوندا, میرے بابے دے کلیجے وچ بھی جی ٹھنڈ پینی سی. جنوں سمجھ آئی ہے سبحان اللہ, جنوں سمجھ آئی نہیں آئی کوئی نہیں. سانوں بھی باپ دے مرن تو بعد ہی سمجھ آئی ہے, جنوں نہیں سمجھ آئی میری کوئی ناراضگی نہیں, سمجھ آ گئی ہے تے گل پلے بن. اور زندگی وچ باپ نوں سینے نہ لا, او تینوں قرآن دے 30 پاریاں دا واسطہ ہے. اور زندگی وچ کدی باپ دے ہاتھ چوم, میں ملازم حسین آندا کم سے کم زندگی چ ابے نوں اینا تے چوم جنہ انہیں تینوں زندگی چومیا, انہیں 5 سال تینوں چومیا. تے جدو چومیا صرف تیرا متھا نہیں چومیا, صرف تیرا سینہ نہیں چومیا, اوے انہیں تیرے پیراں دیاں تلیاں بھی چومیاں. ابے دا جڑا عاشق ہے, میری تقریر سنے, جڑا اپنے ابے دا منکر ہے, میں ایسے کمینے نال گل کرنا پسند ہی نہیں سمجھتا. یاری لان تو پہلے چیک کر جی میں یاری پہ لانا, یہ ابے نال اخلاق کیسا ہے. جیڑا ابے نال نہیں بولدا ایسے کمینے نال یاری نہ لائی, جیڑا اپنے باپ دا نہیں بنیا تینوں بھی پار نہیں لائے گا. میں مقام فکر پیش کیا کرنا, توجہ نال سننا. میں اپنا باپ نو اتنا تے چوم,
انہیں تینوں چومیا، میرے باپ مینوں چومیا، کنا چومیا میں لفظ بیان ہی نہیں کر سکتا، تو دس ہی نہیں سکتا تیرے باپ کنا چومیا۔ کم سے کم تینوں یاد ہے زندگی کدی تو اپنے ابے دا ایک باری ہاتھ چومیا ہوگی؟ انج تو بڑا پا سکے جی میں پیراں دا عاشق ہاں تے پیراں نوں چومنا چاہیے اللہ دے نیک بندے نوں۔ سب تو بڑا مرشد تے تیرا باپ ہے، اپنے پیر نوں دھکے پیا مارنا، کہڑے پیر دے پیچھے لگے ہیں بھائی؟ جیدا چہرہ ویکھن نال حاجی بن جائے ادو وڈا پیر بھی کوئی ہو سکتا ہے؟ دنیا کوئی بندہ دوسرے بندے نوں وڈے عہدے تے نہیں ویکھنا چاہتا۔ میں خطیب ہاں، میں نہیں چاہتا کہ جتھے میں تقریر کرنا اس جگہ تے کوئی اور بندہ میرے کو چنگی تقریر کر کے بلے بلے ہو جائے تے بندے آخر فلانا بندہ جلسہ پٹ گیا۔ میں نہیں چاہتا، مذہبی بھی ہاں، اللہ رسول دیاں گلاں بھی کرنا، لیکن پتہ نہیں اللہ دل چ کی، میں نہیں چاہتا کوئی بندہ کسے بندے نوں وڈے عہدے تے نہیں ویکھنا چاہتا، لیکن رب دی کائنات وچ تیرا باپ وید و ہستی ہے، ہر باپ اپنے پتر نوں وڈے عہدے تے ویکھنا چاہتا۔ میرا باپ چاہتا سی کہ میرا ملازم حسین وڈا ہوئے، تے حسین ہونے اس وقت نوں پیا کہ میری اولاد میرے کو اتنے چلی جائے بھائی، میں جڑا علم حاصل نہیں کر سکیا میری اولاد کرے، میں جڑا ڈگریاں نہیں لے سکیا میری اولاد رہے، میرا نام پنجاب تک ہے میری اولاد دا نام پوری دنیا چ ہوئے۔ میں یہ چکر پیا میرے پاس نہیں، محبت شے ہی ایسی ہے، محبت جنی باپ اپنی اولاد نال کردا کائنات وچ کوئی کر نہیں سکتا۔ جیڑا تینوں وڈے عہدے تے ویکھنا چاہندا ہے، افسوس جیڑا تینوں سب تو اونچا ویکھنا چاہندا ہے او دے نال تو سلام کرنا ہی پسند نہیں سمجھدا۔ او گلی چ بیٹھا ہوئے تو گلی بدل لینا ہے، او دی گل تینوں پسند نہیں، او دا کھنگنا تینوں پسند نہیں، اے دی اوتے نظر ثانی کر، جی دی اوتے باپ ناراض ہے او دی اوتے رب ناراض ہے، جی دی اوتے ماں ناراض ہے او دی اوتے سونا نبی ناراض ہے۔ جے نبی نو راضی کرنا ہی تے ماں نو راضی کر کے مر، جے رب نو راضی کرنا ہی تے باپ نو راضی کر کے بہت کچھ کہہ سکنا اس موضوع تے آخری گل کرا۔ جدو باپ ہو جاندہ نا بڈھا، یہ ذرا تسی ارشاد فرما میں کی آکھے، یہ ہن جڑی گل ہے میری نے، یہ مینوں ایک سید پاک تو لبھی جی دی گل ہوئے، یہ ایک سید تو مینوں تحفہ لبیا، انہاں آگیا جی تسی ماں باپ دی بڑی شان بیان کر دو، ایک ساڈا تحفہ بھی وچ پا لو۔ جدو باپ ہو جاندہ نا بڈھا، باپ جدو بڈھا ہو جاندہ نا ادو باپ کو دو چیزاں جمع ہو جاندیاں، دو چیزاں کٹھیاں ہو جاندیاں، جدو باپ بڈھا ہوندا ہے دو چیزاں کٹھیاں ہو جاندیاں۔ تقریر میری ساری یاد کرنا لیے، تبلیغی ہے، سننا لیے، عمل کرنا لیے، لیکن آ گل نہ بھولیو جدو باپ بڈھا ہو جاندہ ہے دو چیزاں کٹھیاں ہو جاندیاں، ایک دا بڑھاپا، میں پھر عرض کرتا ایک دا بڑھاپا تے ایک اس بڈھے وچ چھپیا ہویا ابا۔ اب بیٹے نو اٹھانا ذرا، بیٹے نو اٹھانا ذرا، بیٹے نو اٹھا دینا، اٹھا دیو بیٹا گل سن بھائی۔ جدو بندہ باپ بڈھا ہو جاتا، میرے والے ویکھو سارے حضرات، جدو باپ بڈھا ہو جاتا دو شاواں کٹھیاں ہو جاندیاں، ایک دا بڑھاپا تے اس بڑھاپے وچ چھپیا ہویا۔ اللہ دی قسم جے کوئی میرا دل دی گل پوچھے نا تے مینوں اس گل تے رون آندا جدوں میں لفظ بیان کرنا، تسی پتہ نہیں کس رنگ وچ سن دے ہو۔ کچھ گلاں جدوں میں چھوٹا سا مینوں بھی سمجھ نہیں سی آندی، وہی مسئلے ہن بہتا سواد دے رہے ہیں۔ جدوں کسے نوں ابا کہندا سا ادوں اتنا لطف نہیں سی، جدوں چلیا گیا تے ہن مینوں بندے ابا پے آندے نے گو 3 4، ہن مینوں پتہ ہے بھئی ابا کہاون وچ کتنا تنگی ہے تے ابا آکھن وچ کتنا بندہ سوکھا رہندا ہے۔ لیکن یہ افسوس ہے، شرمسار ہاں جی جدو اس گل دی سمجھ آئی نا کہ ابا کی سی ابا نہیں رہے۔ میں نوجوانوں نوں آنا جے ماں باپ زندہ نہ ہوئے، میں دوویں ہتھاں نال تانوں سلام پیا کرنا، مبارکباد جے اور خوش نصیب ہو۔ جب تک باپ زندہ ہے تینوں مرشد دی ضرورت نہیں پکڑن دی۔ اللہ علیہ اوے اللہ بندیا، اللہ دے بندیا، باپ نو راضی کر تے باپ دے پیر چوم تے باپ نو چنگا دوست بنا تے باپ دی خدمت کر۔ جینا دے دنیا تو چلے گئے انہوں نے پیغام پہ دینا، اور ویلا ہاتھ نہیں آندا، صرف قبر دی زیارت کرو، پڑھ پڑھا کے کچھ بخشتے رہو، قبر وچ بھی انہوں دی روح راضی ہو گئی تے محمد دا رب راضی ہو جائے گا۔ میری گل نہ بھولنا بھائی، پھر زندگی دے میلے جدوں باپ بڈھا ہو جائے تے ایک تے دا بڑھاپا تے ایک اس بڈھے وچ چھپیا ہویا ابا۔
मैं नतीजा देना चाहता, देना भी चाहिए, लेकिन अजे स्वाद नहीं आया। मेरा दिल चाहता एक बार फिर आखा, मैनू सुकून आ रहा है। ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह, ये गल करदे मैनू सुकून आता, मैनू अपना बाप सामने आ जाता, सुकून आता। फिर लग्या कर ओए जदों बाप बुढ़ा हो जाता, दो शावां इकट्ठियां हो जांदियां, एक ओहदा बुढ़ेपा बुढ़ा हो गया अब्बा, एक उस बुढ़े में छुपिया होया अब्बा। बस उर्से पाक दी इस महफिल पाक दे अंदर मैं सिर्फ आखिरी ये पैगाम देना चाहना, अल्लाह तेनू देवे समझ ते अल्लाह तेनू देवे अकल। अगर तेरे घर विच ओ बुढ़ा मौजूद है ना, हालात जैसे भी हो जान, उस बुढ़े विच छुपिया होया अब्बा मरण ना दे। भाई उस बुढ़े में छुपिया होया अब्बा ना मरण दई, जिंदा रखी होया उस अब्बे नू। और मैं गुनाहगार हाँ, लेकिन बाज दफा गुनाहगार भी गल चंगी कर दिंदा है। और मैनू चोर समझ लिया, मेरी गल दे उत्ते पैरा दे। उस बुढ़े में जिहड़ा छुपिया अब्बा नू मरण ना दे। अगर तेरे घर में जो बुढ़ा है ते ओहदे विच कब्बा पईए, उस अब्बे नू ना मरण दे। मुलाजम हुसैन, गल्लां तेरियां यार बड़ियां ठीक ने, बड़ियां वंडदियां ने, लेकिन हुण इहदी वंड कर भी ओ अब्बा जिंदा किवें रखीए। हाँ जी, सोहना सवाल है, जवाब अर्ज करना। 1000 रुपया लैके ना उस अपने बुढ़े अब्बे नू दे किस वेले, एक दिन दे दे ते दूजे दिन आखा बाजी जिहड़ा मैं 1000 दिता सी मैनू 500 दिओ ते मैं जरा आ मुंडियां दा ट्यूशन देना। तीसरे दिन कहा बाजी मैनू 200 दिओ ते मैं बाजार चों कोई चीज़ लैनी। अगले दिन कहा बाजी वो मैनू 300 दिओ जिहड़ा मैं दिता सी। जिहड़ा तू 1000 देना है, तू 6 महीनों तो बाद भी चेक करेगा ना, उन्हें 25 पैसे भी खर्च नहीं करना। लेकिन जो अपने प्यो नू पैसे दे के उहदे कोलों मंगेगा ना, बस इन्नी गल विच ओ जिहड़ा बुढ़े छुपिया अब्बा है वो मरेगा नहीं। कोई साहब हल्लो थोड़ा जिहा जो बाद मेरे मरण तो बाद तू आख्या डोगर दी, फिर मैं कबर चो निकल के सुन रहा सुन रहे हो तो वजह दे गौर नाल, ओ जिहड़ा छुपिया अब्बा मरेगा नहीं। अच्छा जी, मैं देहात में तकरीर करदा ना तो फिर मैं मिसाल ये देनी सी भी तू पानी लाने वास्ते कई मोढे ते रख लईए, तेरा दिल जावे 10वें दे अधवारे नू ला। आयो मेरा रब्बा, 10वें दा अधवारा, ये तो डोगरी बयान कर सकना 10वें दा अधवारा, क्योंकि मैनू पता भी 10वें दा अधवारा किहड़ा हुंदा, 10वें दी कुनाल किहड़ी हुंदी ते 10वें दे अधवारे च की बेजिया ते कुनाल च की है। ये मोढे ते कही चुक पानी लाना तू अपनी मर्जी नाल। एक बारी जांदा जांदा पुछ जरूर लै के अब्बा ये किहड़े किले नू लावां, ला ओनू दे जिथे तेरा दिल चाहता। बस इन्ने पुछण नाल वो अब्बा नहीं मरेगा। क्या बात है, जिहड़े बंदे नहीं बोले, जिहड़े बंदे हुण नहीं बोलते वो पुछदे भी नहीं, वो नहीं पुछदे, जिहड़े पुछदे ना तो फिर खुश हो गए ना भी क्या बात है यार बोलनी गल। मैं एक बारी पुछ लै अब्बे तो, मुंडे दा रिश्ता करना ही अपनी मर्जी नाल पुछ जरूर लै अब्बा पोतरा तेरा किथे ब्याहां, ओए दुकान अपनी मर्जी नाल चलानी है पुछ जरूर लै सौदा केड़ा लवां। बस जदों बाबे तो पुछदा रहेगा ना वो बाबा नहीं मरेगा। पर जे बाबा अज तू ना मरण दिता तो मैं बाह खड़ी करके आना, जदों तू कल नूं बुढ़ा होवेगा तेरी औलाद तैनूं नहीं मरण देवेगी। दुनिया के अंदर ये दो ऐसे जुर्म ने जिन्हां दी सजा दुनिया च पूरी करनी पैंदी है। दो जुर्म, एक किसी की इज्जत वेखना, एक मां बाप की नाफरमानी। जिहड़ा किसी की इज्जत वेंदा उदों तक वो मरेगा नहीं जब तक अपनी अखां नाल अपनी इज्जत नूं गंदियां हुंदियां वेखेगा नहीं। नंबर 2, जिहड़ा बंदा अपने मां बाप नूं सूली ते टंग दिंदा है उदों तक वो कमीना मरेगा नहीं जब तक ओदी औलाद उन्होंने सूली ते नहीं टुंगेगी ते सजा नहीं भुगतेगा। जे तू चाहना कि तेरी औलाद तेरे पैर धो धो के पीवे, जे तू चाहना तेरी औलाद तेरी बात रवे, जे तू चाहना तेरी औलाद तेरी गुस्ताखी ना करे, मेरा चैनल का सिर्फ एक ही तरीका है, अपने माँ बाप का अदब कर, माँ बाप का एहतराम कर, माँ बाप की गल नूं उच्ची समझ, माँ बाप की गल नूं पानी ला। ओ घर निहायत बदनसीब है जिथे अब्बा इस डर नाल गल ना करे भी जे मैं गल कर दिती ते पता नहीं मेरा मुंडा मेरे नाल की करेगा, समझ ला उस घर चला दा अज़ाब आने वाला। तेरा इन्ना प्यार होना चाहिए है, तेरा बुढ़ा बाप मर्जी नाल तेनू गल कर सके, तेरी मां मर्जी नाल तेनू गल कर सके। आखिरी पैगाम दे रहे हैं जी, मैनू अगले दिन एक बंदा टकरिया
डोगर साहब मैं कहा बिस्मिल्लाह करा तवीज शवीज भी लिख लेंदे हो मैं कहा भी मैं तवीज वगैरह का नहीं लिखता लेकिन तवीज लिखना लेना तलक अच्छा तवीज लेना सी मैं की होया सिर अगे भारा भारा जा रहिंदा अखा अगे नेरा रहिंदा काम करन नूं जी नहीं करदा जेड़े काम नूं हथ पाना पुठा हो जांदा मैं ਉਹਦੇ ਕੋਲ ਪੁੱਛਿਆ मैं कहा ये फरमाओ नमाज पढ़दे हो इरशाद लगे फरमान भी झूठ ना मरबा नमाज शमाज मैं कोई नहीं पढ़दा ते गफलत अच्छा मैं कहा फिर गुसल की जो जरूरत है गुसल तो कर लेंदे हो सके जी एडी सर्दी में फिर 2-2 दिन लंघ ही जाते सारे मकामे फिक्र है तबीयत हाजिर रखी मैं नतीजा लग्या नहीं मैं कोई गल करनी मैं तुहाडे ते गल छोड़ रहा तुहाडे कोलों पुछना चाहना तुसीं फैसला दिओ जज बन के जेड़ा बंदा नमाज नहीं पढ़दा जिस्म नूं पाक नहीं रखदा कई कई तिहाड़े उस ऐसे बदनसीब बंदे मौजूद ने ये कोई मजाक नहीं लतीफा नहीं ऐसे बदनसीब बंदे मौजूद ने मैं ना जेड़ा बंदा कई कई दिन गुस्सा ना करे ते फिर आखे मेरे ते किसे कुछ कर दिता है ते मैं ना पुत्र तेरे नाल किसे कुछ नहीं कीता जो कुछ भी कीता अपने आप नाल तू खुद कीता मैं मुलाजम हुसैन निक्का या बंदा तेरे मसलक दा निक्का खतीब आ मेरे कोलों छोटा मौलवी कोई नहीं सब तो छोटा मैं आ मैं बाहर खड़ी करके प्याना 5 वक्त की नमाज पढ़ कुरान पाक की जियारत कर आका ते दरूद पढ़ उलमा दा एहतराम कर सैयद फकीर दा अदब कर ते सरकार नाल मुहब्बत की इंतहा कर ते जिस्म नूं पाक साफ रख तेरे घर वाल जिन मैली अख वेख जाए मैनू मुहम्मद दा गुलाम ही ना आखी भाई मैनू ये फलसफा अज तक समझ नहीं आया नाराजगी कोई ना करे जिन आ गए जी जिन अच्छा फिर बंदियां नूं घट जे बीबियां नूं बहुत जिन किनू आंदे बंदियां नूं नहीं बीबियां नूं ते हाणे मगरब दे टाइम मैनू एक बंदा कह लगा मगरब दे टाइम क्यों आंदे मैं पहला फायदा ये हुंदा रोटी नहीं पकानी पैंदी हुण जेहड़ी बीबी नूं मगरब दे टाइम जिन आण ओह बेचारी रोटी पकांदी है ते जिन अगे आंदे क्यों मैं अगली गल सुणोगे सुना मैं कहा जेहड़ी औरत नूं ये शौक हुंदा है ना भाई मैं घर वाले नूं कुट्टां ते किसी नूं पता भी महल्ले च ना लगे वो आंदी है मैनू जिन है ते इसे गुस्से तो 3-4 छले छले भी मार दिंदी है ते बंदा जुत्तियां खा के आंदा इस बेचारी नूं अगे पता नहीं लगदा नमाज की पाबंदी कर अपने मां बाप का एहतराम कर जिस्म नूं पाक साफ रख जिन मुहम्मद दे गुलाम दी ताबियादारी ते कर सकदा तंगी नहीं दे सकदा चलो यार लगते हो एक निक्की जी गल होर भी पूछ ला मिनट दी मैं गया किसी पीर को तवीज़ लिखान के बाबा जी तवीज़ लिख दो मेरी कारोबार बंद है दुकान च बरकत हो जाए मैं मुलाजम हूं मैं गया जी मेरी घर दे विच इतफाक हो जाए तवीज़ लिख दो मैं गया जी बियां बीवी च इख्तलाफ अपना मुहब्बत पै जाए होर ज्यादा तलक बन जाए तवीज़ लिख दो मैं आखा जी मेरी औलाद बाद में कोई नहीं तवीज़ लिख दो ते बाबे होरा तवीज़ दे ते की लिखिया कुरान पाक दी एक उन्हें लिख दी बंद करके मैंने दे दिता मैंने यकीन है भी बाबे एक ऐत लिख दी है हुण मेरे घर परेशानी भी गई तो जिन भी गया तो दुकान च बरकत भी है तो नाल वाले की खल नहीं विकनी सारे रात इधर आएंगे तो बाबे तवीज़ लिख दिता है उधरला जिहड़ा घ्यो है वह भी साडे वाले पासे आएगा तो हुण अगले मौलवी नूं कोई टाइम नहीं लभना तो अगले टाइम भी सारे मैनू ही मिलाद शरीफ दे लभणगे जलसे ये मेरा कीता मैं मुलाजम हुसैन गल लग्या करन मैनू तनाव बन के संजीदा होकर जवाब दईओ तो टक लाइओ जिवें परों पंचायत लगदा मैं पूछना चाहना कुराने पाक दे एक आयत ते एडा यकीन है कि घर विच पूरा कुरान पिया ओहदे ते इतबार पे क्या बात है जेडे बंदे नहीं समझे या ना बोलना आज मेरे सामने 3-4 गुंगे बैठे तुहाडी क्या बात है अल्लाह के मां को नसीब हो जे अल्लाह करे बात जाओ मैनू 30 साल हो गए तकरीर करदे मेरी तकरीर सुभान अल्लाह कहदा बंदा फौत नहीं होया तुहाडे वास्ते डाला मंगाना पै गया कोई पता नहीं आखो सुभान सुन रहे हो गल मैं की बयान ना मैं ये नहीं आंदा मैं कोई मुनकर तवीज़ दा नहीं अल्लाह दी कलाम हक है लेकिन मैं बात पे करना कुरान दी अमल कर नबी दी हदीस दी अमल कर अल्लाह दे कुरान तो वड्डा तवीज़ केड़ा हो जा मैं उम्मीद रख सकना सारे नौजवानों को कि अपने माँ बाप का एहतराम करो दुनिया के अंदर माँ बाप वैद ऐसी हस्ती अपने बाप नूं मजमे विच भी उनके पैरों ते हथ रखना पै जाए तो इज्जत है भाई मां के पैरों ते हथ पूरे शरीकां के सामने भी रखना पै जाए ये इज्जत है जिस बंदे का मां बाप राजी नहीं वो नमाज पढ़ता है
کوئی قابل قبول نہیں، انہوں ڈکا لگ جائے گا اتنے کوئی نہیں جاندی۔ بابا جی سرکار بیٹھے نے، یہ میں مسئلہ ہے تے ابا کھڑی کر کے کیا کرنا۔ جس بندے دا ماں باپ ناراض ہے، داڑھی مبارک اس رکھی ہے، داڑھی مبارک تے ہٹ جڑا بندہ کردا وہ کمینہ ہوندا ہے، یہ سنت رسول ہے۔ داڑھی مبارک تے کدی ہٹ نہ کرو، لیکن وہ داڑھی قابل قبول نہیں، ثواب نہیں لبے گا اگر ماں باپ ناراض ہے۔ روزے دا کوئی فائدہ نہیں اگر ماں باپ ناراض نے، حج دا کوئی فائدہ نہیں اگر ماں باپ ناراض نے۔ پہلے اپنی ماں تے اپنے باپ نو راضی کر، جی دے تے ماں بھی راضی ہے تے باپ بھی راضی ہے، انہوں جیڑا عمل کرے گا قابل قبول ہوئے گا۔ اللہ صدقہ سرکار دا تے نیکاں بندیاں دا اللہ سنو ماں باپ دے احترام دی توفیق عطا فرمائے۔ مرضی اپنی کریو، دل میرا تاں ٹھر جائے تے بابا جی دعا منگن تے آمین کہہ کے جاؤ۔ آج اپنے ماں باپ واسطے دعا مگا کے جاؤ بزرگاں تو، تے سارا جلسہ سنو یار، جدو مزدوری ملن دا ٹائم ہوئے تے بھج جاؤ، تے انہیں سواد نہیں۔ میرا مشورہ ہے کہ 2-4 منٹاں دی کیڑی گل ہے، جس ہے کہ ادب نال بہ جاؤ، سرکار دعا فرمان گے، او دے وچ ساڈے ماں باپ دی بخشش دی بھی دعا ہوئے گی، بابا جی سرکار دی روح پاک بھی حاضر ہے، انشاءاللہ انہاں دی روح دی برکت دے نال اللہ ساڈے ماں باپ تے آسانیاں کرے گا۔ اللہ حضور دا صدقہ سب دی یاد